जानी नू सब तो प्यारा। मिल के पढ़ो करीम रब दे, करीम जानी नू सब तो प्यारा। करीम रब दे, करीम जानी नू सब तो प्यारा। अली ओ बख्तां वाले ने लोग लोगो जिन्हां दा नारा। ओ बख्तां वाले ने लोग लोगो जिन्हां दा नारा। जे करना चाहना है तू इबादत, अली दे चेहरे दी कर ज़ियारत। हुज़ूर सरकार फरमाते ने अली दे चेहरे नू तकना भी इबादत, और उससे तू क्यास करदिया होया अली दा जिक्र करना भी इबादत। जे करना चाहना है तू इबादत, अली दे चेहरे दी कर ज़ियारत। सिरां दा काबा मक्के अंदर, दिलां दा काबा। सिरां दा काबा मक्के अंदर, दिलां दा काबा। दब के आखो करीम रब दे, करीम जानी। अली है ओ बख्तां वाले ने लोग लोगो जिन्हां दा नारा। अली है ओ बख्तां वाले ने लोग लोगो जिन्हां दा नारा। अल्लाह जल्ला मजदुहुल करीम दी हम्दो सना तो बाद आका दो जहां स्याहे ला मकां, बाई से कौनो मकां। ताजदार मदीना, सुरूर कल्बो सीना, हामिए बेकसां, नय्यरे ताबां, ततिम्मे दौरां, सरवरे दो जहां, हज़रत मुहम्मद मुस्तफ़ा। आप दी बारगाह नाज दे अंदर दुरूद दा हदिया, नजराना अकीदत व मुहब्बत पेश करने तो बाद दुआ है मेरा करीम रब साड़ियाँ गुज़िश्ता गलतियां तो दरगुजर फरमा के सानू आइंदा नेक काम करने दी तौफीक अता फरमावे। अज दा जुमा रमज़ानुल मुबारक दा आखिरी जुमा है। इनू जुमातुल विदा भी आख्या जाता है। और फिर ये बरकतां, फिर ये रिफातां, फिर अल्लाह दे इनाम, फिर ए शाना वाला रमज़ान, अल्लाह दा मेहमान। शायद अगले साल नसीब होवे या ना नसीब होवे, तो इस साल अल्लाह दा मेहमान साडे कोल आया। असी अपनी इस्तातां दे मुताबिक जिन्ना हो सकिया उस मेहमान दी खिदमत भी की थी। कुछ कोताहियां हो गईयां, अल्लाह माफ़ फरमासी। और हुण रमज़ान नू रुखसत करने दा वक़्त आ गया। तो जदों भी किसी मेहमान नू रुखसत करन लगिए तो उदों उहदे ते प्यार चोखा हुंदा है। जदों पता लग जाए ना भी किसे टुर जाना है, उदों मुड़ो डाढा प्यारा लगदा हुंदा है। उदों उहदे ते फिर प्यार बाला हुंदा है। तो रमज़ान साढ़े तो जुदा हो रहा है। गालिबन अगर 29वें नूं होवे फिर 2 दिन रह गए, 30 दा होवे फिर 3 दिन रह गए। तो 2 या 3 दिनां दा मेहमान है। जांदी जांदी वारी इस अल्लाह दे पुराने कोल इबादतां दे ढेर ला दिओ, जिक्र व अज़कार दे ढेर लगा दिओ, दुरूद दी कसरत कर दिओ और
جتنا صدقہ و خیرات کر سکتے ہو وہ ان دنوں دے وچ کرو. عید آنے تو پہلا اپنے صدقہ فطر ادا کرو، اور ضروری نہیں کہ عید نو ہی دیو، اس تو پہلے بھی دے سکتے ہو. عید والے دن بھی دینا ثواب ہے، لیکن عید دی نماز پڑھنے تو پہلا اپنا صدقہ فطر. اور حضور نے فرمایا جڑا بندہ کسے محتاج نو ڈھونڈ کے اور بغیر منگیوں انہوں دے چھڑدا ہے، حضور فرماندے نے اللہ او دے تے ڈاڈا راضی ہوندا ہے. تو اپنا صدقہ فطر 2 کلو گندم دے ریٹ دے حساب دے نال وہ میجرمنٹ کر کے جتنے فرد ہون اتنے پیسے ساریاں دے وہ ادا کرو. اور اپنے فطر صدقہ فطر ہوندا کس واسطے کہ رمضان ساتھو کوئی غلطی کوتاہی ہوئی ہوئے، کوئی رہ گئی ہوئے، کمی بیشی، تو چلو اے دے کے تے اللہ کو او دی معافی طلب کیتی جائے. تو اے ایک اس دے طور تے بھی ہے. دوسرا یہ ہے کہ عید آئیے تو اللہ نے آکھیا ہے ہن سارے خوش ہو جاؤ. تساں پورا مہینہ میں نے راضی کردے رہے ہو، ہن رب تھانوں گفٹ چاہندا ہے ایک دن ہن تسی سارے راضی ہو جاؤ. تو عید خوشیاں واسطے آندی ہے، عید برکتاں واسطے آندی ہے. تو اپنے سارے بھائیاں نوں وچ شامل کرو، سب نو پیار کرو اپنے لگدیاں لیندیاں نوں. اور آخری گل ایک کرنا، عزیز اپنے آپ نو رمضان تو بعد دین تو دور نہ کری. رمضانی مسلمان نہ بنو، رمضان گزر جائے تو مڑ بھی تعلق مسجداں دے نال اپنا قائم رکھو. مڑ بھی آندا جاندا رہا، کدی چکر لاندا رہا، مڑ اے بھی اللہ دا گھر ہویا تو مڑ انہاں نوں آباد اساں ہی کرنا. سمجھ آ رہی کہ اقبال آکھیا آیا نا کہ مسجد تو بنا لی شب بھر میں ایمان کی حرارت والوں نے، من اپنا پرانا پاپی ہے برسوں سے نمازی بن نہ سکا. تو رمضان دے صدقے نیت کرو کہ اسی ہون چھڑنی نماز چھڑنی، اللہ دے نال اپنا ربط چھڑنا. تو اللہ سانو اے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے. جنوں دا اساں اللہ دے قرآن نو اور دین تو دور ہوندے جانے ہیں مسجداں تو اتنا ہی سانو مشکلاں درپیش ہیں. اقبال آکھیا آیا وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، اور ہم خار ہوئے تاریک قرآن ہو کر. لیکن اے ساڈے اتے منحصر ہے کہ اسی انہوں کتنا کو پک کرنے ہیں اور کتنا کو ساڈے اندر سماندا ہے. اللہ سانو قرآن دے نال جڑے رہن دی توفیق عطا فرمائے. توجہ ہے میری گل تے کہ کوئی؟ عزیزان گرامی قدر حضرات و احباب من، قرآن اتنیاں برکتاں اور رفعتاں سمیٹ کے اپنے اندر آیا. میرے حضور ارشاد فرمایا میں اپنے تو بعد 2 چیزاں تواڈے وچ چھڈ کے جا رہا ہوں، ایک قرآن، ایک اپنی اہل بیت. انہاں نوں مضبوطی نال پھڑی رکھیا ہے، انہاں تو جدا نہ ہو گیا ہے، تسی گمراہ نہ ہو سکدے، تسی گمراہ نہ ہو. تو اسی اہل بیت نو بھی چھڈی پیا تے قرآن بھی ساتوں پورا پھدیندا پیا. آؤ انہاں دوواں نوں انج کر کے پھڑ لئیے. توجہ ہے میری گل تے کہ تو اللہ دا قرآن اپنے اندر بڑیاں علم دے ذخائر لے کے بیٹھا ہے. تے میرے مولا علی کرم اللہ وجہہ الکریم فرماندے ہیں قرآن جتنا علم ہے قرآن دا اللہ نے انہوں 7 منزلیں تقسیم کیتا. کنیا ہے آپ نے بڑیاں حسن قرآن 7 منزلیں 7 منزلیں تقسیم کیتا. انہاں 7 دا علم اللہ نے سورہ فاتحہ دی 7 آیتیں رکھ چھڑے. سارا علم سورہ فاتحہ دی 7 آیتیں رکھیا ہے. پھر فرمایا پوری سورہ فاتحہ دا علم اللہ نے بسم اللہ وچ رکھ چھڑے. توجہ ہے میری گل تے کہ کوئی نہ؟ توجہ کرو. فرمایا ساری بسم اللہ دا علم اللہ نے بسم اللہ دی با وچ رکھ چھڑے. فرمایا مڑ ساری با دا علم اللہ تعالیٰ نے با دے نقطے چ رکھیا ہے. او نقطہ میں علی ہاں، او نقطہ میں علی ہاں. تے حضور فرمایا انا مدینۃ العلم وعلی بابھا
اور لوگوں میں علم دا شہر ہاں تے علی او دا دروازہ ہے۔ شہر وچ بندے جانا ہوئے تے ایک واری جاندا ہے تے بوئے چوں دو واری لنگدا ہے، ایک واری جاندیاں تے ایک واری آوندیاں۔ جائیں حضور کول جانا ہے ان دو واری علی کول ہونا پانا ہے تے تاں حضور کول پڑھنا ہے۔ وہ گل سمجھ آئیے کہ کوئی نہ؟ عزیز، اللہ تعالی ہر بندے نو اچا مقام نہیں دینا، ہر بندے نو اچا مقام۔ حضرت یوسف بھرا 12 آئے پر وچو یوسف اکو آئے۔ حضرت یعقوب دے پتر 12 آئے پر وچو یوسف ایک ہی ہوندا ہے، سارے یوسف نہیں ہوندے، یوسف وچو کوئی کوئی ہوندا ہے۔ تے جن مڑ اللہ یوسف بناندا ہے ان مڑ اوجیاں تو اتاں کر چھڑدا ہے۔ مولا علی سارے ہی چنگے نے جڑے حضور دے نال نے، پر علی نو رب کچھ وکھرا کر کے اتاں کیتا ہے۔ ہر بندے دیاں کچھ کوالٹیاں ہوندیاں تے ہر بندے چ کچھ گیٹس ہوندے۔ 10 سال دا بچہ پورا عقل رکھدا، ایویں ہے کہ کوئی 10 سال دا بچہ پورا عقل رکھدا، پورا سیاںا ہوندا، دلیر بھی ہوندا، بلکہ 10 سال دا بچہ ڈردا ہے، چاچے تو بھی ڈردا ہے، بابے تو بھی ڈردا ہے، گلی وچ پھرن والے وڈیاں تو بھی ڈردا ہے، وہ ساریاں تو ہی ڈردا ہوندا ہے۔ وڈا ہوندا ہے تو اندے وچ کانفیڈنس آوندا ہے۔ لیکن قریش دے ساریاں وڈیاں نو کٹھیاں کر کے حضور فرمایا میں اللہ دا نبی ہاں، میں اعلان نبوت کرنا ہے، میرے نال کیڑا کیڑا ہو سی تے وڈیاں چوں کسے بھی ہاتھ نہیں کھڑا کیتا تے 10 سالاں دے علی ہاتھ کھڑ کے فرمایا سونیاں جتھے کھلاری ہوئی اوتھے ہی کھڑا رہساں دا۔ وہ سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ علی دی عمر 10 سال ہے پر علی جوان وڈا ہے۔ والا علی فرماندے بن سونیا آیا نکا، آیا نکا پر سونیا جتھے کھلائے ہوئی ہلدا نہیں اوتھے ہی کھڑا راساں دا۔ تے مڑ گل دا پاس کتنا رکھیا علی نے، میرے حضور نے مولا علی نو ہجرت دی رات اپنے بستر تے سلایا ہے۔ متوجہ ہے میری گل دے؟ اپنے بستر تے سلا کے تے میرے حضور نے ہن مولا علی نو بھی پتہ آیا باہر تلواراں ننگیاں لے کے کھڑے، تلواراں ننگیاں لے کے کھڑے ہوئے نے، لیکن مولا علی فرماندے نے جلے دا حضور میں نہ کیا نا بھی سین جا تے امانتاں واپس کر کے آ جائیں، اگے بھی میں ٹینشن وچ سوندا پر ادوں میں گوڑی نیندر ستا آیا۔ بھئی اج یار آکھ جو گیا ہے تو آ جاویں، جے یار آکھ گیا تے دا مطلب ہے مڑ جانا ہے۔ وہ سمجھ آ رہی میری گل دی کہ نہیں آ رہی؟ تو حضور سرکار نے کھڑا کیتا ہوتے اور حضور نے کریم کائنات نے کھڑا کر کے اتھے سلا کے حضور نے فرمایا علی ایتھے سویں۔ فان تے میں پتا ہوئے نا براتی باہر دشمن نے تے ایتھے سانو کوئی شے لگ جانی ہے تے اساں سونا کوئی نہیں، پر علی آکھیا سونیا جتھے آکھیو ہلساں دا نا حضور سوا گئے نے علی دے چڑھتے تو ہی ستا رہا ہے۔